وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون مر گیا مزدوری کردا مر گیا مزدوری کردا گھر دی روٹی پوری کردا اونے وی تے مر جانا جو اعلان ضروری کردا سنگے مرمر کاتب لکھیا سنگے مرمر کاتب لکھدا مویاں دی مشہوری کردا مرلے کھو کے حج نو جائے مالک نہیں جے منظوری کردا حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی عطائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم مرشد آدم حضرت سیدنا جناب محمد مصطفیٰ سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماں اور بہنوں
اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پرفتن دور اندر اپنے گھر بلایا. اللہ ساڈا سب دا اونا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے. حضرات قصہ یوسف حضرت یوسف علیہ السلام دا ذکر اور سورت یوسف دا ترجمہ اور تفسیر تقریباً 5 جمعہ تو چل رہا ہے. آج 6واں جمعہ ہے. پچھلے جمعے دے اندر 85 آیات مکمل ہو چکی ہیں سن. اس سورت دیاں اللہ پاک نے انہاں 85 آیات دے اندر ساڈے واسطے بہت زیادہ اسباق رکھے نے. بہت زیادہ دے اندر اللہ پاک نے روشنائیاں اور نصیحت والے پیغام رکھے نے. حضرت نبی یوسف علیہ السلام مصر دے بادشاہ جدو بن گئے نا تے سارے ویر جڑے نے گلاں لین واسطے حضرت یوسف علیہ السلام دے کول آئے. حضرت یوسف علیہ السلام نے اپنے بھائی بنیامین نو رکھنا سی تے انہاں دے دورے دے اندر سامان پایا. سامان پا کے انہاں نو پاس رکھیا تے سارے جدو واپس ٹر گئے تے جا کے اپنے باپ نو کہن لگے اے میرے ابا جان اے بابا تواڈے بیٹے بنیامین نے چوری کیتی ہے او دی وجہ تو اونوں مصر دے اندر رکھیا گیا. حضرت نبی یعقوب علیہ السلام نے یہ الفاظ بولے. 85 نمبر آیت قال انما اشکو بثی وحزنی الی اللہ. میں اللہ دی رضا تے راضی ہاں. میں اپنا معاملہ اللہ تے سٹھیا ہے تے جڑا معاملہ اللہ تے سٹھ دے اللہ او دی کدی بھی کسے میدان اندر کڈ نہیں دی لگن دے. حضرت نبی یعقوب علیہ السلام نے خط لکھیا تے خط لکھ کے اپنے بیٹیاں نو پیغام دیتا دوبارہ مصر وال چلے جاؤ تے مصر وال جا کے میرا پیغام اے میرا لیٹر تے میرا خط اودو خط دا دور سی اے جڑا مصر دا بادشاہ ہے او دے تک میرا اے لیٹر تے پیغام پہنچایا جائے. سارے آ کے حضرت یوسف علیہ السلام دے سامنے کھڑے نے. انہاں نے خط جڑا باپ یعقوب نبی نے لکھیا حضرت یوسف علیہ السلام نو پکڑایا تے او دے اندر بڑیاں دکھ بھریاں گلاں لکھیاں نے. حضرت یوسف علیہ السلام نالے خط پڑھدے نے تے یوسف علیہ السلام دیاں اکھاں دے اندروں آنسواں دیاں جڑیاں قرآن سننا درا. عزیزان من میرے مسلمان میرا رب دی پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے کائنات دے بادشاہ خالق تے مالک نے قرآن نازل فرمایا. او لوگو اے مجلس اندر جویں تسی شوق نال محبت نال عقیدت نال دور دراز تو آئے بیٹھے ہو. میرے پیغمبر علیہ السلام انجی صحابہ نو بٹھا کے تے میرے آقا سورت یوسف دیاں نالے تلاوتاں کر دینے نالے ترجمہ سنا رہے اور نالے نصیحتاں سنا رہے. تے صحابہ جڑے نے جدوں بھی میرے آقا قرآن پڑھ دے تے میرے نبی دے جانشار جڑے نے چیڑا میرے مصطفیٰ دیاں اکھیاں انہاں نے میرے نبی دے چہرے تے لائیاں. میرے ابیرا محبت نال ہما تن گوش ہو کے میرے آقا دا قرآن سن دے صحابہ. اور کیسا منظر ہوئے گا صحابہ میرے مصطفیٰ دے چہرے دیاں نالے زیارتاں کر دینے نالے قصہ یوسف پہ سن دینے. میری ابیرا توجہ کرنا درا او بن دیکھ فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا.
جب زلفا کا ذکر ہے قرآن میں اور رخسار کا عالم کیا ہوگا؟ اے مسلمانوں میری پیغمبر علیہ الصلوۃ والسلام اے قرآن میں اللہ تے جڑا نبی پر آوے او بھی کائنات دا امام ہے اور مالک کائنات دا قرآن سنیا جے محبت والا 13واں پارہ سورۃ یوسف میری ابیرا جدوں سارے آئے نے بابا جی بڑے بیٹے نو چوری دی وجہ تو عزیز مصر نے اپنے پاس رکھ لیا تے باپ یعقوب پتہ کیا یا بنی اذهبوا فتحسسوا من یوسف واخیہ ولا تیأسوا من روح اللہ فرمایا میرے بچیو جاؤ مصر وال دوبارہ ٹر جاؤ تے میرے یوسف دا پتہ کریا جے بنیامین نو واپس لے کے آیا جے اگر عزیز مصر جیڑا وے اور مصر دا بادشاہ جیڑا وے اونے میرے تک میرا لیٹر دی خط پہنچا دیا جے میری ابیرا میں اپنے بیراں دی فرمائش تے بھائیاں دے کہن تے ایک دفعہ پھر محبت والا او جڑا لیٹر حضرت یعقوب نبی نے لکھیا تے آمدے نے میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچری ابراہیم خلیل ربانا تے جد مبارک میری پر بسم اللہ اس دے پیچھے تے میں لکھا سلام تو سامو اے بادشاہ ملک مصر دے تیرا نام نہ یاد آسانو پہلا یوسف دل دا جانی پہلا یوسف دل دا جانی تے اکھیاں دی روشنائی او کھیڈن گیا نہ واپس آیا تے مینوں خبر نہ کائی سنیا جنگلاں وچ بگیاڑاں کھادا تے میرا یوسف میرا دل دا جانی اے کرتا اس دا میرے کولے تے اس دی نشانی حضرت یعقوب نبی دا خط پڑھیا یوسف علیہ السلام نے عزیزان نے میرے مسلمان میرا رب دے پیغمبر حضرت یوسف علیہ السلام ناؤ اج باپ دا خط ہاتھ دے اندر پھڑیا وے اے مسلمانوں بھائی سامنے کھڑے نے تے خط پڑھ دیاں تے یوسف دیاں اکھیاں برسیاں نے میری امیرا کئی سالاں تو بعد اج باپ دا لیٹر پڑھیا وے اج باپ دیاں لکھیاں گلاں پہ پڑھ دیتے آندے نے میرا تیرا یاد نہیں نام سانو تیرا یاد نہیں تے یوسف کہندے ہون گے ابا جی میں او یوسف جدا نام تساں آپ رکھیا وے جنوں یوسف کہہ کے پکار دے رہے ہو میری امیرا تے باپ دا خط پڑھیا یوسف علیہ السلام رو رہے نے اللہ دا قرآن بولیا کیا انہو لا ییأس من روح اللہ الا القوم الکافرون
میرے امیر نالے خط پڑھ رہے نے تے نالے رو رہے نے تے اگلی گل پتہ کی آندے نے تساں آکھیا تے میں اپنے بیٹے بنیامین نو بھیجیا سی اگر میرا دل نہیں سی مندا کہ میں بنیامین نو انہاں دے ویراں دے نال مصر ول بھیجاں اساں بنیامین نو بھیجیا پہلے یوسف کیا تے او واپس نہیں آیا او دی جدائی دے اندر میرے جسم اندر جان کوئی نہیں میرے کو اٹھیا بھی نہیں جاندا بنیامین نو واپس بھیج دیتا جاوے تے اگلی گل فرماندے نے اے بادشاہ ایک گل یاد رکھی میں اللہ دا نبی ہوں میں نہ ہووے کہ میں بد دعا کر دے تیرے واسطے میرے بنیامین نو آزاد کر دے میرا بنیامین نے کبھی زندگی اندر چوری نہیں کی تھی میرا اعتماد اپنے بیٹے دے میرا یقین اپنے بیٹے بنیامین دے میرے امیران تے آمدے نے میری بد دعا اللہ رد نہیں جے کردا میرے آقا نے بھی یہی فرمایا جڑا مظلوم بد دعا کردا وے اللہ دے درمیان اندر تے مظلوم دے درمیان اندر کوئی پردہ نہیں جے ہونا اللہ فوری دعا قبول فرما لیندے نے حضرت نبی یعقوب فرماندے نے جے میں بد دعا کراں گا اے حکومتاں صدا نہیں ہو رہندیاں اے بادشاہیاں صدا نہیں ہو رہندیاں حضرت نبی یوسف علیہ السلام باپ دا ایک خط پڑھ دے نے تے روئی جاندے نے تے سارے ویر ویندے نے او ویکھو اے جڑا مصر دا بادشاہ رو رہیا نے تے سارے پتہ کی آندے نے ویر بول کے آندے نے فلما دخلوا علیہ قالوا یا ایوہ العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعۃ مزجاۃ فاوف لنا الکیل وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین فرمایا اے بادشاہ ساڈے گھر دے اندر ساڈے گھر دے حالات بڑے خراب نے ہر طرف قحط سالی پہ گئی ہے ساڈے بچے بھوک دی وجہ تو روندے نے ساڈے گھر دے اندر کھانا کوئی نہیں اے تھوڑا جہا سامان اسی لے کے آئے ہاں اے چند سکے تے پیسے لے کے آئے ہاں سانو تھوڑا جہا سامان دے دے تے اگلی گل کردے نے تے یوسف علیہ السلام دی اکھیاں برس جاندیاں نے تے پتہ کی آندے نے ویر آندے نے وعدہ صدق علینا اے پیسے لے لے سانو گلا دے دے اسی غریباں تو تصدق علینا تھوڑا جہا صدقہ بھی سانو دے دے تھوڑا جہا مال سانو زیادہ دے دے صدقے دے طور پہ دے دے حضرت یوسف علیہ السلام دیاں اکھیاں برسیاں فرمایا ان اللہ یجزی المتصدقین جڑا صدقہ کردا اللہ دے راہ دے اندر اللہ انہوں اجر عظیم عطا فرما دیندے نے میری امیرہ تے حضرت یوسف جب باپ دا خط ہاتھ اندر پڑیا آسمان نہ بل چہرہ اٹھا لیا وے آکھیا اللہ سونیا اے جدوں دی میں باپ دی چٹھی پڑھی ہے اللہ سونیا میں ہن میرے اندر ہمت ہی ختم ہو گئی ہے بادشاہ تے میرے بادشاہ دا حکم آیا میرے خالق دا آرڈر آیا کیا میرے یوسف ساری زندگی ساڈے قائم تے گزارن والے اے تیرے ویر کھڑے نے انہاں نو اپنے بارے دس دے انہاں نو دس دے اپنے بارے میری امیرہ تے قرآن سننا کیا قال هل علمتم ما فعلتم بيوسف واخيه اذ انتم جاهلون
ہارے کہندے حضرت یوسف فرماندے نے تہاڈا ایک ویر یوسف سی نا اودے بارے مینوں دسو اودے نال کی سلوک کردے رہے ہو میرے امیر اپنے سارے بھائی جڑے نے ایک دوسرے دے نال گلاں کردے نے تے آمدے نے یار انج لگدا او ویکھو بنیامین کیویں بیٹھا ہویا وے ایدا چہرہ ہی ساڈے باپ یعقوب نال ملدا وے ایدیاں گلاں سنو ساڈے باپ جیسی آواز ہے بادشاہ دی میرے امیر اپنے سارے کہندے نے اینوں کیویں پتہ لگ گیا یوسف دے بارے سوال کر رہے آوے میرے امیر اپنے یوسف علیہ السلام فرماندے نے دسو اپنے بھائیاں دے بارے دسو تے صحیح نہ میرے امیر اپنے سارے آندے کینے سوال کردے نے یوسف علیہ السلام تو آندے نے فرمایا قال انک لانت یوسف سانو انج لگدا تو ہی یوسف ہے تسی ہی یوسف لگدے ہو تواڈے بولن دا انداز جیڑا وے ساڈے باپ یعقوب دے نال ملدا وے جڑی تواڈی پہچانی ہے اے ساڈے باپ یعقوب دے نال ملدی ہے میرے امیر تے حضرت یوسف فرماندے نے قال انا یوسف ھذا اخی میں یوسف میں تہاڈا بھائی ہوں میں یوسف تہاڈا ویر ہوں میرے امیر جدوں گل کیتی ہے نا سارے بھائی شرمندہ ہو جاندے نے اسی کی کردے رہے ہوں ایک گل یاد رکھ راجے مرکز ام القرآ دے اندر آنے والوں جنہوں رب نے عزت دینی ہوئے سارا جگ بھی مل جاوے انہوں ذلیل کر سکدا نہیں جے کر سکدا میرے امیرہ کیونکہ عزت دین والا میرا اللہ ہے اور چاہے تے فقیرانوں اٹھا کے بادشاہاں دے تخت تے بٹھا دے میرے امیرہ رب کہندے نے وَتُ عِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ فرمایا عزتاں دین تے میں قادر ہوں تے سارے بھائی شرمندہ ہو کے آمدے نے یوسف دے سامنے ہاتھ بن لینے آمدے نے قد من اللہ علینا آکھیا ایک بولیا تے آمدہ وے آمدہ حسین بڑا وے اس وجہ تو بادشاہیاں مل گیا ہون گیا تے دوجہ آمدہ وے آمدہ ادا اخلاق چنگا اس وجہ تو بادشاہیاں مل گیا ہون گیا تے حضرت یوسف علیہ السلام فرماندے نے فرمایا نام منو اپنے حسن دی وجہ تو بادشاہیاں ملیاں نے نا اخلاق دی وجہ تو ملیاں نے قد من اللہ علینا انہو من یتقی ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین بادشاہیاں میری وجہ تو نہیں ملیاں بادشاہیاں منو دین والا اللہ ہے اللہ دا رحمت اللہ دا فضل میں تھے اس قابل نہیں سا جتھے میرے بادشاہ نے منو بٹھا دیتا وے میرے امیرہ کے سارے ویر کہندے نے قالو تاللہ لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ آمدے یوسف ہاتھ بننے ویکھنا ساڈے کولوں غلطیاں ہو گئیاں نے ساسا بڑا بڑا اپنی جان تے ظلم کر لیا وے یوسف تیرے نال زیادتیاں بڑیاں کر لیاں نے سانو معاف کر دے تے سوچ دے پے نے اج پتہ نہیں ساڈے نال کی بنے گا اج عزیز مصر تے ساڈا بھائی ساڈے نال کی کرے گا میرے امیرہ توجہ کرنا رہو حضرت نبی یوسف فرماندے نے قال لا تشریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین
حضرت یوسف فرماندے نے بھائی بھائیاں دے کولوں بدلے لیندے چنگے نہیں جے لگدے بھائی بھائیاں تے ظلم کردے چنگے نہیں جے لگدے اے نہ سوچیا جے میں ملک دا مصر دا بادشاہ واں میں ایک بدلہ لواں گا میں انتقام دی آگ اپنے دن دے اندر سینے دے اندر جلاواں گا پریشان نہ ہویا جے میں اللہ دی رضا واسطے تانوں معاف کر دیتا ہے اللہ بھی تانوں معاف کر دے وَهُوَ أَرْحَمُ الرَّاحِمِينَ میرے امیر جدوں مکہ فتح ہویا نا جو میرے آقا کھڑے نے تے میرے نبی دے سامنے او بڑے بڑے دشمن کھڑے نے اور جنہ میرے نبی نو کر پریشان کیتا اور جدوں توحید دا اعلان کیتا سی نا میرے آقا نے آکھیا مشکل کشا اللہ حاجت روا اللہ بھی اور جڑے میرے پیغمبر علیہ السلام تے ظلم کر دے رہے نے او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی گل سچی تے میٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا آکھیا تساں میرے نال زیادتیاں کیتیاں نے جاؤ آج میں تانوں معاف کر رہا ہاں جویں یوسف نے اپنے بھائیاں نو معاف کر دیتا سی نا معاف کرنا اے بڑے نبیاں دیاں صفتاں نے کئی سال اپنے ویر دے دروازے تے نہ جان والے معاف کرنا حضرت یوسف پیغمبر دی صفت آمینہ دے لال دی صفت چنگی مندی ویرا کولو تے ہو جاندی سواری ویر ویران دے گلے نہیں کر دے اصل محبت جنہاں دی مسلمانوں جدوں حضرت یوسف نے معاف کیتا وے تے حضرت یوسف انہاں قریب بلا لیا وے میرے اندر سوچے صحیح نا میرے ابو یعقوب دا کی حال ہے اور میرے باپ دا کی حال ہے حضرت یوسف علیہ السلام نے گل کیتی ہے نا تے سارے ویر رو کے آندے نے ویرا اسی اپنی محبت انہاں دے دل اندر پان واسطے ایک قدم اٹھایا سی نا لیکن ویرا تیرا باپ جیڑا تینوں یاد کر کے روندا رہیا وے ساڈا باپ قدم قدم تے میرے امیر کوئی بھی قافلہ ہونا تے ساڈا باپ انہاں دے کول ٹر جاندا میرے یوسف نو نہیں جے رستے اندر ویکھیا مسلمانوں اولاد بری بھی ہوے اللہ نے ماں باپ دے دل اندر اولاد دی بڑی محبت رکھ دیتی ہے اولاد دا بڑا پیار رکھ دیتا وے اولاد چنگی نہ بھی ہوے تے ماں باپ دعا کر دے اللہ ساڈی اولاد نو ہدایت دے تے محبت باپ دیاں ویرا روندیاں باپ دیاں اکھیاں سفید ہو گئیاں تیری جدائی دے اندر روندیاں ہویاں میرے میرا باپ دی محبت نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے وہ شفقت باپ کرتا ہے انوکھی اپنے بچوں سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے نرالی ہے جو دنیا سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی تو میں نے یہ سوچا ہے کلوں نے توڑنے والوں کبھی تو میں نے یہ سوچا ہے کلوں نے توڑنے والوں تمہارے خواب
ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے نرالی ساری دنیا سے جو شفقت باپ کرتا ہے جو شفقت باپ کرتا ہے سبھی رشتے پیارے ہیں مگر اولاد کی خاطر سبھی رشتے پیارے ہیں مگر اولاد کی خاطر کسی سے ہو نہیں سکتی جو ہمت باپ کرتا ہے جو ہمت باپ کرتا ہے نرالی ہے جو دنیا سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے حضرت نبی یعقوب علیہ السلام دے بیٹیاں نو پتہ چلیا حضرت یوسف نے اپنا کرتا اتار کے اپنے ویراں نو کیا لے جاؤ کنان وال اے سواریاں لے جاؤ تے جدوں باپ دے کول جاؤ گے انہاں نو کیا جے اے کرتا یوسف دا اپنی اکھاں تے لاؤ تے میرا رب شفاواں دے دے گا رسلائیاں واپس آ جان گیاں سواریاں تے سوار ہون واسطے انہاں دے نال قافلہ بھیجیا گیا عزیزان نے میرے مسلمان میرا رب دے پیغمبر حضرت نبی یوسف علیہ السلام اللہ دے قرآن میں نقشہ کیجیا خالق کے کائنات فرمان دینے فرمایا اذهبوا بقمیصی ھذا فألقوه علی وجہ ابی یأتی بصیرا اذهبوا فأتونی بأہلکم اجمعین فرمایا اے کرتا لے جاؤ یوسف دے کول کرتا لے جاؤ تے میرے باپ دے کول میرا کرتا لے کے بابا جی نو آکھیا جے اے کرتا میرے ابیرا ایک کرتا خون دے اندر لبڑیا خون دے اندر لبڑیا یوسف دے کول دوسرا کرتا فرمایا لے جاؤ ایک کرتا زلیخا نے پاریا اللہ پاک نے کرتیاں دا ذکر بار بار کیتا وے فرمایا لے جاؤ تے جا کے میرے باپ نو آکھیا دے او جڑا یوسف گم ہویا سی نا اللہ نے مصر دیاں بادشاہیاں عطا کر دتیاں نے اے مسلمانوں حضرت یوسف علیہ السلام دے ویر نکلے نے تے چل دے اے کنام دے علاقے عمل جا رہے نے اے کنام دا علاقہ ہون والا وے تے نبی یعقوب اپنے بچیاں دے قریب بیٹھے ہوئے نے اپنے پوتریاں دے قریب بیٹھے ہوئے نے تے رو کے ایک دم بیٹھیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے لوگو پتر جدا ہو جاوے نا جدوں ہوا آندی ہے تے ماں باہر جاندی ہے پتہ نہیں میرا بیٹا نہ آ گیا ہوئے دروازہ کھڑکے تے باہر جاندی ہے اللہ کسے نو جوان پتر دی جدائی نہ وکھری پوے حضرت یعقوب بیٹھے ہوئے نے اے حضرات سارے بچے پوترے بیٹھے ہوئے نے نا تے قرآن نے نقشہ کھچیا جڑی گل یعقوب کر دے نے آندے نے ولما فصلت العیر قال ابوہم انی لاجد ریح یوسف لولا ان تفندون فرمایا میرے بچیو جے تسی اے نہ کہو ساڈا دادا بڑا ہو گیا وے اے پرانیاں گلاں کردا وے اج مینوں میرے بیٹے یوسف دیاں خوشبو آ رہی نے اج انج لگدا اج میں یوسف میرے قریب آ رہا وے میرے قریب میرا یوسف آ رہا وے تے سارے بچے کہندے نے بابا جی تسی بڈھے ہو گئے ہو تے پرانیاں گلاں پہ کر دے ہو یوسف تے بڑی دیر تک بہاڑا نے کھا لیا آندے نے لیکن مینوں انج پیا لگدا اج مینوں 40 سالاں بعد میرے یوسف دیاں خوشبو آ رہی نے میرے امیرا
جویں مصر دا قافلہ حضرت یوسف حضرت نبی یعقوب وال آ رہا وے حضرات ویکھیا یعقوب نبی نو جدوں خوشبو آئیاں نے تے باہر آ کے ویندے نے انہاں دے بیٹے سواریاں تے سوار ہو کے آ رہے نے میرے امیر کے باہر آ جاندے نے تے سارے بیٹے قریب آئے نے آ کے آندے نے قالوا تاللہ انک لفی ضلالک القدیم فلما ان جاء البشیر القاہ علی وجہہ فارتد بصیرا قال الم اقل لکم انی اعلم من اللہ ما لا تعلمون فرمایا بابا جی حضرت یوسف علیہ السلام دے بارے حضرت نبی کو کہندے نے اے بیرو میرے بچیو اج مینوں یوسف دیاں خوشبو آ رہیاں نے تے یہودا جیڑا وے اگے آیا تے آ کے آندا ہے آندا بابا جی جس یوسف دا انتظار کر دے رہے ہو اور جس یوسف دے بارے مصر جڑا قافلہ ہوندا انہاں نوں پوچھ دے رہے ہو او غیر بندہ نہیں جڑا مصر دا بادشاہ ہے اور جڑا سانو گلاں زیادہ دین والا ساڈے پیسے واپس لٹان والا ساڈے زیورات واپس دین والا بابا جی او غیر نہیں دے او ساڈا ویر یوسف ہے او ساڈا بھائی یوسف ہے اندر بابا ساڈے کولوں غلطیاں ہو گئیاں نے اسی یوسف نال بڑا ظلم کر بیٹھے ہاں قالوا یا ابانا نستغفر لنا ذنوبنا انا كنا خاطئین فرمایا بابا اسا یوسف دے نال بڑیاں زیادتیاں کر بیٹھے ہاں بابا سانو معاف کر دیا جے غلطیاں ہو گئیاں نے حضرت نبی یعقوب علیہ السلام نے سنیا اے ساریاں گلاں پہ سن دے نے قرآن نے نقشہ کیتے آ میرے بابا قال سوف استغفر لكم ربی انہ هو الغفور الرحیم میری امیرہ توجہ کرنا ذرا اے سارے کہنے بابا سانو معاف کر دیو حضرت نبی یعقوب فرماندے نے میں معاف کر دیتا اللہ دے کولوں وی معافیاں منگونا میرے امیرہ تے کہنے نے بابا اے دیکھو سواریاں جڑیاں نے یوسف نے آکھیا میرے باپ نو لے کے آ جاؤ مصر ول انہاں بچیاں نو لے کے آ جاؤ اے مفسرین نے لکھیا 53 جانے نکلے نے ایک روایت دے اندر 70 جانے نکلے نے ایک روایت اندر 150 افراد دے راوے ایک نام دے علاقے دے اندر مصر ول روانہ ہو رہے آوے مسلمانوں ذرا تصورات دی دنیا جا کے ویکھیا جے اج باپ دے بیٹے دیاں ملاقاتاں ہون والیاں نے جدوں قافلہ روانہ ہویا مصر ول حضرت نبی یعقوب نکلے نے قرآن اللہ دا فرمایا فلما دخلوا على يوسف ابا الیہ وقال ادخلوا مصر ان شاء اللہ آمینین میرے امیر ورفع ابویہ علی العرش وخروا له سجدا میرے امیر جدوں قافلے والے نکلے نے چل دے حضرت نبی یوسف علیہ السلام نے استقبال دے اندر بڑے بڑے فوجیاں نو کھڑا کر دیتا وے میرے امیر استقبال دے اندر حضرت یعقوب نبی کرتا ہاتھ دے اندر پھڑیا وے نا اپنی اکھیاں
تے لاندے نے اللہ پاک نے اکھاں دی روشنائی نو واپس کر دیتا وے اکھیاں روشن ہو گئیاں یعقوب نبی دیاں مجلس اندر نال خوشی دے تے خبراں عجب سنائیاں پوتریاں دے اندر ہوا والا ذکر کیتا مجلس اندر یعقوب نبی نے تے خبراں عجب سنائیاں اج پیاریاں سجنا والوں تے ٹھنڈیاں ہواواں آئیاں کئی زمانے یوسف تائیں تے ہرس امیداں رہیاں جے رب چاہے درد مندانوں تے میلے دور گئیاں نو پھر حیاتی آمن لگی تے قبراں وچ پیاں نو میرے ابیرا تے لے کے نکلے نے اج جدوں کرتا لایا بینا تے اللہ پاک نے کرتا لام دی وجہ تو شفاواں دے دتیاں نے او کرتا یوسف والا تے پکر حبیب حقانی او کرتا یوسف والا تے پکر حبیب حقانی پر بسم اللہ اکھیاں اوپر تے لایا پیار نشانی پل وچ اکھاں روشن ہویاں تے زیبو نوروں پریاں پھر کاریگر قدرت والے رنگ دشالے تریاں میرے ابیرا جدوں نکلے چل دیاں حضرت یوسف علیہ السلام ادھروں اور سواریاں تے سوار ہو کے آ رہے نے ادھروں نبی یعقوب اپنا کنبہ تے قبیلہ لے کے جا رہے نے میرے ابیرا چل دیاں حضرات مفسرین نے لکھے آوے آسمان دے نورانی فرشتے بھی اس جگہ تے آ جاندے نے تے منظر بڑا پیارا اج 40 سالاں بعد حضرت نبی یعقوب تے یوسف بچھڑے یوسف نال ملاقاتاں ہون والیاں نے اے مسلمانوں جدوں حضرت یعقوب علیہ السلام قریب آئے نے تے یہودا بھائی دے حق اندیاں تے حضرت یوسف نے حضرت یعقوب نے ہاتھ رکھے آوے تے یعقوب بار بار ایک ہی سوال کر دینے آدھر وے یہودا اینا دے بچوں میرا یوسف کون ہے اینا ساریاں اجریاں سواریاں پیاں ہوندیاں نے مینوں یوسف دے بارے دسنا اینا دے بچوں میرا بیٹا یوسف کون ہے آدھر اینا دے اندر موجود نہیں یوسف پیچھے آ رہا چل دیاں یوسف علیہ السلام دے بارے اور جدو خبراں ملیاں حضرت نبی یعقوب نو سواری تو اترے نے تے دوڑ لا دیندے نے یوسف وال گردے یوسف وال جا رہے نے یوسف علیہ السلام نے ویکھیا میرا باپ یعقوب آ رہا ہے اور میرے ابیرا 40 سالاں بعد او تیرا درد او جڑیاں جدائیاں دے پھندے ٹوٹ جاندے نے ان اپنی سواری تو اترے نے اپنے باپ یعقوب وال توڑ لا دیندے نے حضرت یوسف علیہ السلام میرے ابیرا توجہ کرنا دارا میرے ابیرا باپ بیٹے دی کرن زیارت تے نوری فوجا آیاں باپ بیٹے دی کرن زیارت تے نوری فوجا آیاں نال محبت چارے طرفوں ادب و صفا بنائیاں بیت اللہ حمد کر یوسف تے جلدی قدم اٹھایا میرے ابیرا توجہ کرنا دارا باپ بیٹے دی کرم زیارت تے نوری فوجا آیاں نال محبت چارے طرفوں ادب و صفا بنایا سونا گوڑا تے سونا یوسف تے سونا حسن سہاوے سونا گوڑا سونا یوسف تے سونا حسن سہاوے سونا حسن سہاوے جس وال نظر مبارک پاوے تے طبق زمین کھلواوے میرے ابیرا باپ یعقوب علیہ السلام حضرت یوسف چل دیا اج باپ یعقوب زمین تے گرن لگ دینے انہاں نوں جلدی نال پکڑیا تے سینے نال لا لیا حضرت یعقوب نبی اپنے بیٹے نو سینے لایا تے روئی جاندے نے سینے لا کے نال پیار کر دینے شانی دا بوسا
لے آوے اے مسلمانوں مرکز ام القرآن دے اندر آنے والوں اے سمندری دے روشن زمینوں اے 40 سال دا عرصہ یہ تے اسی بیان کرنے آتے آنسو بہانے اے اس باپ نو پتا وے اس بیٹے نو پتا ہے او باپ اے دکھ جان داوے جنہ دے بچے آج بڑے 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 بیٹے جدا ہو گئے جنہ باپ دے کولو جنہ دے بیٹے باہر دے ملک اندر وفات پا جاندے نے جنہ دے بیٹے جیلاں دے اندر اولاد دی جدائی دا صدمہ ماں پیاں نو بڑھیاں کر دیندا جے میں اکثر اللہ دی قسم ماں باپ نو روندیاں ویکھیا وے میرے حضرت جی اے دولتاں بڑیاں نے دنیا دیاں بڑیاں بڑیاں اللہ پاک نے خوشیاں دتیاں نے حضرت جی ساڈا بیٹا دکھیے ساڈا بیٹا غم زدہ وے کئی ماں باپ دے پتر جدا ہوئے نے اجرے ٹینکی لا کے باہر جاندے نے ماں باپ دے سہارا بننے واسطے جاندے نے آواں گے تے ماں باپ نو خوشیاں ہون گیاں کئیاں دے پتر کے واپس مڑ کے نہیں دے اوندے اے ماں باپ ہی صدمہ جاندا وے بچیاں دا دکھیے دی گل دکھیائی جاویں تے سخیے نو کی خبراں پیارے جنہاں دے موت نے مارے تک تک روندے قبراں حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے نو سینے لایا وے تے نبی یعقوب بے ہوش ہو جاندے نے پتر نو ملے نے تے بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے میرے امیر توجہ کرنا ذرا جدوں زمین تے گرے نے یوسف علیہ السلام روئی جاندے نے حضرت یوسف علیہ السلام ملاقات ہوئی نہ جدوں حضرات توجہ کرنا ذرا پتہ کی آمدے نے محمد اللہ کر یوسف تے جلدی قدم اٹھایا محمد اللہ کر یوسف تے جلدی قدم اٹھایا بیت اللہ جویں حاجیوں کر تے مرکز نظری آیا تے دونوں طرفوں ملنے کار تے گل وچ باہی پیاں درد فراقوں اس ویلے تے آہی نکل گیاں حضرات حضرت یوسف علیہ السلام نالے آنسو بہارے نے نبی یعقوب نو ہوش آیا وے حضرت یعقوب پیغمبر فرمان دینے آدھنے میرے یوسف میں دس تیرے ویرہ میں تیرے نال کی سلوک کیتا سینا یوسف میں ساری گل سنانا یوسف علیہ السلام فرمان دینے اگر میں بابے نو ساری گل سناواں گا اے نہ ہووے میرا باپ جیڑا وے میرے امیرہ موت دی امدشیاں دے اندر اتر جاوے میرے امیرہ تے یوسف فرمان دینے خاموش ہو جاندے نے خاموش ہو جاندے نے آدھنے بابا چلیے جو ہویا سو ہویا آج رب نے ملا دیتا ابو جی واپس چلیے آؤ میں بکھاما اللہ پاک نے کنیاں عزتاں دیتیاں نے باپ زندہ وینا آدھنے بابا آؤ میرے نال چلیے تے باپ کہندا نہیں یوسف میں نو دس تے صحیح آدھنے بابا آؤ میں تانوں دکھاواں اللہ نے تواڈے پتر نو کنیاں عزتاں دیتیاں نے نوجوانوں اللہ دی قسم میں اکثر دیکھے آوے نا ماں باپ دعا کر دے اللہ ساڈے بیٹے نو کامیاب کر دے اللہ ساڈے بیٹے نو عہدے عطا کر دے جدوں عزت ملدی ہے تے ماں باپ دنیا تو ہی ٹر جاندے نے اکثر نوجوان قبراں تے رو کے میں دعا کر دیاں ویکھے آوے تے رو کے میرے بابا او جدیاں خوشیاں دیاں خیراں منگدا رہیا میں او جدی کامیابی دے دن ویکھن نو ترسدا رہیا میں جدے واسطے کامیابی دیاں دعاواں کردا رہیا میں بابا اج زندہ ہوندا تے ویندا
اللہ نے تیرے پتر نو کنیاں عزتاں دتیاں نے اما جدے واسطے تہجد اندر روندی رہی ہے زندہ ہوندی تے ویندی اللہ نے تیرے پتر نو کنیاں عزتاں دتیاں نے حضرت یعقوب نو یوسف فرماندے نے چلیے بابا تے حضرت یعقوب جڑے نے جاندے نہیں آندے نے مینوں دس تیرے ویراں نے تیرے نال سلوک کی کیتا سی نا تے حضرت یوسف علیہ السلام فرماندے نے بابا مینوں کسے بھیاڑیاں نے نہیں کھادا بابا جدوں میں تواڈے تو جدا ہویا وا انہاں نے مینوں ماریا تے خون دے اندر سٹ دتا گیا جدوں خون دے اندر سٹیا وے بابا ایک قافلے والیاں نے مینوں غلام تے نوکر سمجھ کے نا انہاں مینوں قید کر لیا تے مینوں مصر ول لے کے ٹرن لگے تے میرے ویراں نے چند پیسے لینے تے مینوں انہاں دے اگے بیچ دیتا بابا پھر میں جدوں مصر دیاں منڈیاں اندر ویکھدا بادشاہ دے کول گیا تے میرے تے برائی دے الزام لا دتے گئے نے میرے تے برائی دے الزام لگے نے بابا تینوں پتہ ہے تیرا بیٹا یوسف برائی نہیں کر سکدا بابا جدوں برائی دا الزام لگا وے ایک عورت زلیخا نے میرے بارے مشہور کر دیتا یوسف ٹھیک نہیں 12 سال میں اس وجہ تو جیل دے اندر بند رہا وا 12 سال میں جیلاں کٹیاں نے بابا اور بڑے بڑے ملاقات واسطے ہوندے مینوں بھی یاد ہوندی میرا باپ بھی میری ملاقات واسطے ہوندا اندر بابا بے گناہ میں مصر دیاں جیلاں کٹدا رہا وا تے جدوں بھی کوئی مصر چوں کوئی کنام جو آندا میں تواڈے بارے پوچھدا رہا میرے ابو دا کی حال ہے میرے بابے دا کی حال ہے میرے ابیرا تے یوسف نبی نو بار بار پوچھ دیتے آندے نے مڑ مڑ پوچھے کیوں کرتے نو تے بھائیاں دکھ پہنچایا حضرات بار بار سوال کر دے آندے نے مڑ مڑ پوچھے کیوں کرتے نو تے بھائیاں دکھ پہنچایا مڑ مڑ پوچھے کیوں کرتے نو تے بھائیاں دکھ پہنچایا نافرمانیوں ڈر کے یوسف تھوڑا حال سنایا غش پہ گیا نبی یعقوب نو تے دردوں طاقت ہوش نہ کائی حیرت اندر بیٹھا یوسف تے راوی خبر لے آئی دلوں یقین یوسف نو ہویا تے اج حال میں سناواں دلوں یوسف یقین یوسف نو ہویا تے اج حال میں سناواں ہووے شہادت باپ میرے دی تے میں روندا رہ جاواں حضرت یعقوب نبی اٹھے نے اٹھا کے مصر وال جایا گیا تے رب دا قرآن اس باب دا ذکر کر رہا وے فرمایا جدوں مصر وال جایا گیا تے سارے جڑے نے یوسف علیہ السلام تخت تے بیٹھ جاندے نے تے جڑے ویر نے حضرت نبی یعقوب علیہ السلام نے سارے انو سامنے کھڑا کر لیا تعظیمی سجدے دے اندر گر گئے اور تعظیمی سجدہ ادو جائے سے جدوں سارے گر گئے تے یوسف علیہ السلام نے آکھیا بابا اے کوئی خواب مینوں آیا بچپن دے اندر احد عشر کوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين کہ میرے ویر ایک چند ستارے مینوں سجدہ پہ کر دینے اللہ پاک نے آج خواب نو پوریا کر دیتا ہے حضرات سنو واقعہ یوسف اندر صبر اے ملدا ہے پہلے نمبر تے صبر کرنا ازمائشاں دے
موقع آتے دوسرے نمبر تے کتے بھی کسی غیر محرم دے نال برائی دا ارادہ نہ رکھنا ہزارہ دعوت آگرام لیکن ٹھکرا دینا تیسری وصیت ہے اس صورت دے اندر اللہ پاک بچھڑے آندی کدی نہ کدی ملاقات کروائی دیتا ہے اے سدا بچھوڑے نہیں رہندے سدا پریشانیاں نہیں رہندیاں اللہ بڑیا بڑیا نو بیٹے نو باپ نو ملا دیتا ہے تے باپ نو اولاد نو منا دیتا ہے اے جیل خانے اندر زندگیاں بڑیاں دیاں گزر جاندیاں نے لیکن اللہ پاک انصاف کرنے والا ہے اللہ پاک نے حضرت یوسف علیہ السلام دا قصہ احسن القصص کیا گیا اس قصے نو کسی ہم دا بڑھ کسی ہم دے وچوں بہتر قصہ حضرت نبی یوسف علیہ السلام دا اللہ کے دعا ہے اللہ سانو ایک قصہ سنیا عمل دی توفیق عطا فرما جو سنیا سنایا اللہ عمل کرم دی میرے سمیت سانو ساریاں نو توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین